حدیث پاک موجود ہے حضرت ابو ہریرہ سے روایت کری دن فرمائنے جڑے ویلے رب کریم کہیں بندے نال محبت کری دے کہیں بندے کو محبوب بنے دے بل سیدنا جبریل کو رب سنے دے جبریل جی صدقے ونجا رب جلیل اللہ صحیح فرمے دے جبریلا میں فلانے بندے کو محبوب پیا بنے دا اندے نال میں محبت پیا لی دا تے محبت دا آڈر تے کو بھی پیا لی دا تو بھی اندے نال محبت لاوی ان کو محبوب بناوی میڈا حکم اسمان علی کنوی ون پجا زمین علی کو بھی ونج دسامی فرمائنے جبریل اسمان تے ویندے کل فرشتے وچ اعلان کرے دے میاں رب فلانے کو محبوب پیا بنے دے تو کو آدر محبت پیا لے دے ول دھرتی والی کو اعلان کرے دے فرمائنے جیوے میرے رب دا فرمان ہو دے اندے نال محبت